تے اس محفل مشاعرہ دا پہلا شاعر بھکر توں تشریف لے آیا ہے، اللہ دتہ حبدار صاحب، انہاں نوں گزارش ہے کہ سٹیج تے آون اور اپنے خوبصورت کلام توں نوازن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے بھئی میں پوری محفل نوں سلام عرض کریساں۔ جناب مڑے کہ ایہو اج دا ڈینہہ ماں بولی دا شالا ہر نوں سوٹھا ہووے، تے شالا ہر دے سیت سولڑے ہوون، نہ کہیں دا کھوٹا ہووے۔ تے اللہ جوڑ کے رکھے اس محفل نوں، شالا کدے نہ پھوٹا ہووے، پرچار حبدار آباد رہوے، ایہو ہر دا ہوٹا ہووے۔ تے دوہڑا نا کہ تیتھوں کجھ نہ منگدا رب اکبر، ایہو اجڑیاں کاݨ انعام چا لکھ۔ تے لکھ شاہی اس دی قسمت وچ، میڈے بخت وی اس دے نام چا لکھ۔ تے اوندے نوکراں وچ میڈا ناں چا لکھ، اوندے قدماں ہیٹھ پیغام قیام چا لکھ۔ لکھ فجر ہمیشہ سجناں تے، حبدار کیتے بھاویں شام چا لکھ۔ واہ واہ حبدار۔